جی، گل ایویں۔ اچھا۔ آپاں تریے ماں پتر بیٹھے آں۔ ہاں، تریے ماں پتر بیٹھے آں۔ میرا پتر اگاں دس۔ اماں۔ ہاں۔ او یار۔ یارو ڈھڈ ہور۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ہاں، اماں۔ او نہیں یارو ڈھڈ ہور۔ ہاں۔ او پتل وستی والا۔ پتل وستی والا ڈھڈ ہور کاں۔ اچھا، اچھا، اچھا۔ آ کاں دی اوندی قوم ہے۔ اے ڈھڈ ہور قوم ہے، جھنگ اچ ای ہن تے ملتان اچ ای ہن، اگاں ٹور گل۔ او آہندا پئے، میری بھین شبو نہیں؟ ہاں۔ اوندے رشتے واسطے۔ اچھا۔ اوندا چھوہر پڑھ لکھ گئے۔ ہاں۔ ایف ایس سی کیتی سی۔ اچھا۔ تے بڑا چنگا چھوہر ہے۔ او کوئی نہ کوئی اوندی سرکاری نوکری لگ ویسی۔ تے چلو ساڈی بھین سکھ دی زندگی گزریسی۔ ہر ماں پیو دی، بھین بھرا دی خواہش ہوندی ہے بھئی ساڈی بھین دا اچھا چنگا رشتہ تھیوے۔ وے میرا پتر، اوہدا پیو تاں ویکھن دا ہی کجھ نہیں۔ ادوں ٹھگ، ادوں سودی۔ چلو پتر تاں اوہدا چنگا ہے نا، چنگی پوسٹ تے، گریجو ہے، پڑھیا لکھیا ہے۔ اوہو تے گال ہے اماں، توں وچ کوئی نہ اڑاند گھتیں، اے میں فیصلہ کریندا پیاں، تے کوئی اعتراض تاں نہیں؟ نہیں، نہیں، سانوں کی اعتراض ہے جے چنگی جاہ تے ہووے۔ وے دسیندا نہیں ہوں ملنگی۔ تینوں کوئی اعتراض ہے؟ مینوں اعتراض کیہدا ہوونا؟ جیہڑی اوندی دھی ہے، اوندے واسطے اوندا رشتہ میرے واسطے منگ لو تے۔ آ یار، وٹے سٹے والا اج کل حالات کہہ نہیں، ہک سوہنی وسدی پئی ہووے تے دوجی نہ وسے، تے بڑا رولا پے ویندے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ہاں، تے تینوں ہی پرنا لساں۔ او شبو، شبو۔ او بھین۔ شبو رانی۔ ہاں جی۔ باہر آویں نا اتھے۔ آئی دیا۔ ویکھے نا، گل ہوندی پئی ہے تیرے رشتے دی۔ او میری بھین، تیرا رشتہ کریندے پئے آں۔ او یارو دے چھوہر نال، پترو نال، او جے ایف ایس سی کیتی ہوئی ہے۔ کوئی تیکوں اعتراض ہے تاں ہن ڈس چا، بعد ساڈی کنڈ نہ لواویں، کیونکہ اے جیہڑے رشتہ تھیندے نا، اے رشتہ پوری زندگی دا ہوندے، انسان سوچ سمجھ کے کرے، نالے ڈو آپس دے خاندان جڑدن۔ اگر تیکوں کوئی اعتراض ہے تاں ہن ڈس چا، اساں انہاں کوں انکار کر ڈیسوں۔ حکم کر۔ ٹھیک ہے ویرے، جس طرح توں کہہ رہیا ایں ٹھیک ہو گیا۔ نالے دادی نے رشتہ اوکے کیتے تے میں کس طرح بول سکنی آں؟ جداں تسی کرو، ٹھیک ہے۔ ٹھیک ہے میرا بھرا، توں انہاں نوں منگا اتھے تے ویکھ لینے آں۔ نالے مینوں اے دس، او چھوہر کداہیں میرے طرح چرس چرس تاں نہیں پیندا؟ آ بکواس نہ کیتی کر نشئیا، ہر کہیں نوں آپنی طرح سمجھے نے، آپ طرح نہ سمجھا کر۔ صحیح آہدا پیا۔ کدی ایہدے والا عقل تیرے چ ہوندا نا، تے توں چنگیاں گلاں کریں ہا۔ مینوں امید ہی کائنی تاں اتھے۔ او ہن آون والے ہوسن تے چبلاں نہ مرائے۔ ٹھیک ہے۔ ہاں۔ میری گل سن، میرے کول ہن کم نہیں ہوندا ہیگا، ٹھیک آ نا؟ میرے بھرا دی شادی کر دے کوئی سوہنا جیہا رشتہ ویکھ کے۔ تے میرے کول کم نہیں ہوندا، میں بڈھی ہو گئی آں، ٹھیک آ نا؟ تے کدی روٹی بنا رہی، کدی چاہ بنا رہی، کوئی مہمان آ گیا تاں میں کم کر رہی، میرے کول کم نہیں ہوندا۔ کوئی کہہ کے تے رشتہ کرا دے میرے بھرا دا۔ پتر، کوئی رشتہ کوئی تک کے چ آوے تے پچھے میں اوندی شادی کر دیواں۔ ہن میں تے ساری عمر گھر بیٹھا رہندا، تیرے کول ہوندا میرا پتر۔ میکوں تے نہیں پتہ بھئی کیندے گھر دھی جوان بیٹھی ہے، کیندے گھر تے کوئی پتہ لگے تے اساں چلوں۔ اوئے ابا، توں ٹینشن نہ لے، ہک رشتہ گولیا ہویا ہے۔ او لمبردار نہیں اپنا؟ ہاں، او پشتی کلوری۔ پشتا، بالکل۔ او لمبردار، اوہدی جیہڑی ماں ہے، چوپڑی جی۔ ہاں، بڈھی جیہڑی، او ساری او جیہڑا منگدی ودی ہے۔ منگدی پندی ودی لمبردار دی ماں۔ اوہدے کول رشتہ ہے تے آپاں چلنے اوہدے کولوں۔ او سانوں بلایا اج۔ او ہن پنڈنے فقیر دے گھنی میرا پتر، میں چار بندے باہر اٹھن والا، میری بےعزتی نہ تھیوے۔ تے کوئی گل نہیں ابا، ہک واری آپاں چلنے آں۔ کڑی سوہنی ہے پئی۔ یار، او کیا ساکوں جہیز ڈیندن، جیہڑی ماں اوندی پیندی ہے۔ آپ گیٹھی جیہڑا نہ او مزدوری کر سکدے۔ ابا، میری گل سن، سانوں اوہدی ماں نال تے اوہدے نال گٹھڑے نال کی آ؟ سانوں تے کڑی نال آ نا، اسی تے اپنے بھرا دی شادی کرنی ہیگی آ۔ کڑی سوہنی ہوئی تے آپاں رشتہ لے لاں گے، نہیں تے جواب دے دیاں گے۔ ابا، ہک واری نا ویکھ لئیے۔ ایہہ گل تیری ٹھیک ہے میرا پتر۔ آپاں چلدے آں، دیکھ کے آنے آں آپاں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ چلو آؤ چلیے، اٹھو۔ چلو۔ ٹھیک ہے، اٹھو۔ چلو جی۔ آؤ۔ ویکھیے رشتہ۔ آؤ چلیے، بسم اللہ پڑھ کے۔ وے آ گئے۔ او آ گئے۔ ملنگی، منجی چا وا۔ اچھا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال؟ السلام علیکم جی۔ ارے پتر، جی، بہو، بہو۔ اماں، کیا حال ہے؟ خیر ہے میرا پتر، میں گانا بنا، بہو۔ بہہ اتھے بہہ، بہو۔ بہو جی۔ او توں اتے آ جا۔ اتے بہہ۔ اتے ہو جا۔ آپے نال بہہ۔ آ پتر جی، آؤ جی، آؤ۔ اچھا۔ آؤ جی، میری دھی، توں ہی آ، توں ہی آ۔ دھی دا تاں پیارا ہے توں، ماشاءاللہ، مالے موندا پیا۔ بیا اماں، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ تکڑی ودی ہے؟ جی ہاں، جی ہاں، ٹھیک ہاں، تساں ٹھیک ہیوے؟ او چاچا، اگر اساں گالھیں کروں تاں ساری رات گالھیں نہ مکسن۔ سیاݨیاں دا اکھاݨ ہے، 100 فٹ رسا تے سرے تے گنڈھ۔ کیہڑے چھوہر دا رشتہ کرنا ای، ساکوں چھوہر ڈکھا۔ جی، اے میرا پتر پتلو نہیں؟ آ ایڈے آ ونج، ایڈے آ ونج۔ میری دھی توں دے ونج۔ اے میرا پتر پتلو ہے۔ اچھا۔ تے ہن ایندے نوکری دے آرڈر وی تھی گئے، درخواستاں دتی کھڑے ہیں۔ اچھا۔ انشاءاللہ ایندی کچھ ڈیہاڑاں بعد نوکری وی لگ ویسی۔ تے ول میں کہ یار ایندی کوئی شادی دا کوئی سوچ گھنوں۔ ول میری بیٹی ہک ہے، میری بیگم تے تہاکوں پتہ ہے فوت تھی گئی ہے۔ میری ہک بیٹی، شودی کولوں کم تاں نہیں تھیندا۔ تے ڈو جنیاں ہوسن، گھر دا کم جلدی تھی ویسی۔ ایں وجہ کولوں اساں آئے آں تہاڈے کول۔ اچھا، اچھا، اچھا۔ پتر کتنی پڑھا ہویا ہے؟ FSC۔ چھوہر تے چنگا، ساڈی دھی دا جوڑ وی ہے، جلدی نال دعا خیر رکھو۔ ڈیکھو جی، سانوں کوئی اعتراض نہیں۔ ڈیکھو یارو، توں اچھا بندہ ہے، لڑائی جھگڑے والا نہیں۔ جی ہاں۔ اساں ایویں چاہندے ہاسے اچھا گھر ہووے، کیونکہ اج کل جیہڑے لوکاں دے سننے نا لڑائی جھگڑے۔ بالکل، بالکل۔ تے اساں انہاں کول بڑے ڈرے کھڑے ہیں۔ ٹھیک ہے، بس دعا خیر آہدے، کل دی تاریخ ہے، کل تساں آ ونجو 11 وجے۔ ٹھیک ہے، تہاڈی ساری تاریخ پکی ہو گئی۔ نیک کم وچ دیر نہیں ہونی چاہیدی۔ ایویں لالا؟ آہ گل چنگی کیتی ہے لمبردار صاحب۔ ہن دعا خیر کرو۔ کرو۔ جیہڑی تساں، ہک منٹ، جیہڑی تساں کیتی لڑائی جھگڑے والی گل، ساڈے منہ تے مکھی جو بیٹھی ہووے نا، اساں اوں کوں کدے نہیں ماریا۔ آکھو دعا خیر۔ جی، آکھو دعا خیر جی سائیں۔ ہاں۔ کل 11 وجے آ ونجے۔ مبارکاں اور کل، کل مبارک جھلیسوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی جی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ ٹھیک ہے سی دادی۔ ٹھیک ہے لمبردار صاحب۔ توں ویکھ لے۔ سوہنے۔ اے میں آہنی آں جی یار کو میرے واسطے نہ مروڑ لواں۔ چپ۔ شبو۔ آؤ ابا، آؤ۔ چلو، آؤ۔ اٹھی نمبردار، برات آ گئی ہے۔ اٹھی کھلو۔ شکر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ واہ، واہ، واہ۔ خیریت، ٹھیک ہو؟ آؤ لمبردار صاحب۔ پتر۔ او ابا، ادھر آ۔ توں ادھر آ۔ میں اتھے بہنا بھائی دے نال۔ اور خیر مہر اے؟ جی الحمدللہ ٹھیک ہے۔ پتر دے گھوٹ کوں میرے نال ملا نا۔ چلو جی۔ بہہ بھائی ادھر۔ اچھا اماں۔ جی آکھ۔ گھن آ شبو بہن کوں۔ یار کرو سب، جلدی ہے یار۔ جلدی ہے۔ نکاح کرن والی کرو۔ بس اے مولوی کوں میں فون کریندا پیاں۔ ہاں، کرو، کرو۔ مولوی سدواؤ۔ ساڈا وت ولیمہ ہی اج ہے نا۔ ہیلو۔ ہاں، کے بی؟ ہاں، ہاں۔ یار، او تیرا رشتہ دار نہیں موہانا؟ ہاں، او نکاح جیہڑا پڑھویندے یار، اوکوں تاں بھیج۔ ہاں، ہاں۔ یار، نکاح ہے تے جلدی بھیج۔ اتھائیں میرے گھر بھیج چا۔ فیس ہی ڈے ڈیسوں، مہربانی کے بی۔ اوکے۔ دھیاں رانیاں، ہائے ہائے میریا سوہنیا ربا، کنہاں جمیاں، کنہاں نے لے جانیاں، ہائے۔ ویرا توں اپنی میں جائی لگدی سارے جگ نالوں پیاری، بھیناں چمبے دیاں کلیاں۔ ہائے ہائے۔ یار، روو نہ، اتھے وی تہاڈا اپنا گھر ہے۔ ٹھیک ہے نا، اتھے وی خوش رہوے سی، روو پٹو نہ، خوش تھی کے اپنی بچی کوں ٹورو۔ تے نکاح والے کوں سڈو، دیر تھیندی پئی ہے یار۔ ہن نکاح جو ہوندا پیا ہے، تے دلہن دلہا رلے بہہ جاون، ایہدے وچ کیہڑا حرج ہے؟ اے نال تھیا، آ پتر نال تھیا، میرے نال تھیا۔ او، مولوی آ گئے۔ وعلیکم السلام۔ بہو مولوی صاحب۔ حکم کرو جی، کیندا نکاح پڑھاونا؟ میری دھی ہے جی، تے یارو دا پتر ہے انہاں دا۔ ٹھیک ہے جی، دوہاں پاسوں اجازت ہے؟ جی ہاں، جی ہاں سئیں، ڈوہاں طرفوں اجازت ہے، تساں نکاح شروع کرو۔ دلہن دلہا راضی ہن؟ میں راضی ہاں۔ میں وی راضی ہاں۔ تساں ہک دوئے نوں پہلاں ویکھیا ہویا؟ جی ہاں مولوی صاحب، پتلو نے وی مینوں ویکھیا ہے تے میں وی پتلو نوں ویکھیا ہے۔ نکاح شروع کرو جی۔ ابا، پھپھو دی طبیعت خراب ہے، 1122 والے آئے کھلے۔ تیرا پتر تاں اے آیا کھڑا پتلو، تے گھوٹ کیہڑا گھننا ہے؟ اے یار، میرا پتر ہے پاگل، ایکوں ڈیندا کوئی نہ۔ میں آکھیا پتلو کوں ڈکھا کے تے میں تہاڈا رشتہ گھن گھنساں۔ واہ بھائی واہ، توں ساڈے نال دھوکا پیا کریندیں۔ سجا وکھا تے کھبا پیا مریندا، تینوں شرم نہیں آندا؟ بگی تیری داڑھی ہے، اسی دھی آلے آں تے دھوکا جھلیے، او وی تاں رتوں ڈوڈر پر۔ آ گھوٹ تاں وکھاؤ۔ ویکھو گھوٹ، میرے بھرا تے حسن وٹی گیا ہے۔ آؤ ویکھو گھوٹ، اے آ ویکھو گھوٹ۔ اے گھوٹ ہے، او میں نہیں کرنی شادی۔ کیوں؟ آ وے۔ اے میکوں دس، او پتہ ہی نوں